بھرپور تاڑیاں دے وچ ویلکم کرو، پتا لگے جٹ نوں کہ سنگیاں ویلکم کیتا اے۔ سوری۔ تاڑیاں ذرا زوردار مار دیو، ہلے اوہ آئے ہے نئیں، تسیں تاڑیاں روک دتیاں۔ ذرا زوردار تاڑیاں، چوہدری زیبی ہنجرا۔ سب توں پہلاں ساریاں بھراواں نوں، ساریاں بھیناں میریاں نوں میرا سلام اے۔ تے اک واری پنجاب کونسل دے ناں تے تاڑی گڈ کے مار دیو۔ تے گلاں باہلیاں کوئی نئیں کرنیاں، گل اک چھوٹی جیہی کرنی اے کہ پہلی گل تاں ایہہ بڑی وڈی خوشی اے کہ ساڈی نوجوانی دے وچ ساڈی پنجاب دی کریم بیٹھی ہوئی اے۔ ایہدے وچ پنجاب، پنجابیت دا موہ پیار جیہڑا اوہ جاگن لگ پیا۔ تے دوجی گل ایہہ بئی ایہہ پڑھے لکھے، ساڈی پڑھی لکھی کریم اے، نوجوانی اے، اج ایہناں پڑھنا، کل ایہناں افسر بننا۔ تے جدوں جدوں ایہناں اپنیاں سیٹاں تے براجمان ہونا، اوتھے کتے نہ کتے اپنی پنجاب، پنجابیت دی گل وی کرن گے۔ امید اے انشاءاللہ کرن گے، جیہڑے ہن کردے پئے نیں۔ دوجی گل ایہہ بئی اسیں آئے آں، پنجاب کونسل سانوں سدیا اور 21 فروری ماں بولی دن، مطلب کہ ماں بولیاں دا عالمی دیوس اے، عالمی دیہاڑا پورے جگت تے منایا جاندا اے۔ ساڈے وی ایتھے ہن ماڑا موٹا ساڈے پنجابی جیہڑے نیں اوہ مجھاں وانگوں سر چھنڈن لگ پئے نیں، ہلکا ہلکا پتا لگن لگ پیا بئی کلچر ڈے we ہوندا اے، جیویں سندھیاں دا اجرک ڈے ہوندا سی، اسے طرح سانوں وی پتا لگ 21 فروری دن وی ہوندا اے، اس توں وکھو وکھ جیہڑے دن آؤندے نیں پنجاب پنجابیت لئی۔ سو 21 فروری ماں بولی دیوس جیہڑا کیوں آؤندا اے، کیوں منایا جاندا اے، شاید تہانوں ساریاں نوں پتا وی ہوؤ گا۔ اگر نئیں کسے نوں پتا تاں میں ماڑی موٹی گل جیہڑی اے اپنے اکھراں نال سانجھی کرنا کہ ایہہ بنگالیاں نوں ڈیڈیکیٹ کیتا گیا سی۔ اوہ بنگالی جنہاں آپدیاں ہکاں گولیاں اگے ڈاہیاں سی۔ پنج بنگالی جیہڑے ڈھاکہ یونیورسٹی دے وچ شہید ہوئے سی۔ جدوں 1947 چ پاکستان بندا اے، 48 چ بابا جناح اوتھے جاندا اے اور کہندا اے کہ ساڈی لینگویج جیہڑی اے اردو اے پوری سٹیٹ دی۔ تے بنگالیاں آکھیا، نہ سوہنیا، اسیں نئیں مندے، سانوں ساڈی ماں بولی دے۔ خیر، اوہناں پنگا ڈاہیا، پچھوں نوٹ وی آؤندے رہن جیہدے اتے بنگلہ وی لکھی ہوندی سی، اردو وی لکھی ہوندی سی۔ اس توں بعد نہ دھکا کرنوں مڑی ساڈی سرکار، جیویں ہن دھکا کردی اے۔ دھکا کیتا، اوہناں پروٹیسٹ کیتے، پروٹیسٹ دے وچ 1952 دے وچ اوہناں دے پنج منڈے مر گئے۔ پنج منڈے شہید ہوئے نیں۔ لہر بندی بندی اوہ 1977 پاکستان ٹٹیا۔ شروعات 48 چ ہوئی بولی نوں لے کے، بئی جو ساڈے حال اے ماں بولی دا، پنجابی دا، ساڈے نالوں بنگالی چنگے بئی اپنی ماں بولی بچا گئے اور سائیڈ تے بہہ گئے جا کے، اپنا ورثہ، اپنی وراثت تاں بچا لئی اوہناں نے۔ سو 1999 دے وچ کر کے گورے نے بنگالیاں نوں دن ڈیڈیکیٹ کرتا، یونیسکو نے دن ڈیڈیکیٹ کرتا اور پوری دنیا اج اپنیاں ماں بولیاں نوں لے کے دن مناؤندی اے۔ سو ساڈے پنجاب دے وچ وی جاگرتی آئی اے کہ ساڈی نوجوانی وی مناؤن لگ پئی اے۔ پہلے آٹے چ لون کوئی چند بندے ساڈے ہوندے سی، جیہڑے کوئی بابے نیں، کوئی شاعر نیں یا کوئی لکھاری ماڑے موٹے پنجابی دے، کوئی دوجا تیجا بندہ نئیں۔ تے اوہ پریس کلب اگے یا پنجاب اسمبلی اگے اپنا گلا پاڑ پوڑ کے چلے جاندے سی، گونگے پنجاب نوں پنجابی دیو، گونگا پنجاب پنجابی منگدا۔ لیکن اس گل دی ہن خوشی اے کہ واگ تہاڈے ہتھ آئی ہوئی اے نوجواناں دے۔ جدوں وی کسے نے کوئی یگ پلٹیا تے اوہ نوجواناں پلٹیا۔ سو اس گل دی خوشی اے کہ آؤن والے سمیں دے وچ پنجابیاں دے وچ پنجابیت دا موہ جاگے گا اور تسیں جگاؤ گے، اور انشاءاللہ جس طرح باقی تناں صوبیاں دے وچ اوہناں دی ماں بولی نوں مانتا حاصل اے، جو استھان اوہناں دی بولی دا بندا اے، اوہناں نوں ملدا اے، اوہ سانوں وی ملے گا۔ بئی ساڈی پنجابی سکولاں چ وی لاگو ہوئے گی، پبلک پلیساں تے وی آئے گی۔ اسیں فون کال کمپنیاں نوں کردے آں جتھے صرف اردو دا یا انگلش دا آپشن اے۔ باقی صوبیاں دے وچ جتھے پشتو اے، اوتھے اردو اے، آپشن دتا ہویا۔ سو اسے طرح ایتھے وی آئے گا۔ مطلب کہ جیویں کسے اک ماں بولی دا کسے خطے دے وچ اک پورا استھان بندا اے، اوہ تہاڈے وچوں آؤندا مینوں دسدا تے انشاءاللہ ایہہ آؤ گا۔ باقی جیوندے وسدے رہو بھائی تارڑ صاحب، چیمہ صاحب، جنہاں سانوں سدیا اور سانوں ایتھے آؤن دا موقع دتا، بولن دا موقع دتا، تے جیوندے وسدے رہو، اللہ دے حوالے۔ شکریہ، thank you so مچ زیبی ہنجرا واسطے اک دفعہ زوردار تاڑیاں مار دیو اگر اوہناں دے مکالمہ تہانوں چنگے لگے نیں تے۔ اسی دوران ایکس جنرل سیکرٹری حسنات اکبر سپرا۔